ہائے سمجھ جو غیرت مند جو گھر سمجھ جو قرار جو منن والے جو گھر جکو مجھے بھا علی دے اچن دی خبر دین ان کے جنت دی رسید اسیں جنت دی جے اچن دی خبر تے اللہ جو رسول کوئی ملائک نہ اللہ جو اوہ رسول جن جے صدقے میں کائنات بنائے وہ جنت دے اللہ جانے جنے علی سجدہ کرنا ہوندو جدہ رکوع جی حالت میں منڈری زکات دینا ہوندو تو چاچا خرید کرنا ہوندو سبھی صحابی آئی مدینے جے رستن تے بیٹھا جشن سرو گھر پڑھائے وہ ایک صحابی صحابی دامن پکڑے جوان سا سلمان تو فارسا سا عرب ہوں تو کیڑی خبر ہے کھانے پر سے جدو خاموش تہاں عرب ہو تہاں لائن چاہیو تے مجھے لائن چاہیو تے سلمان من اہل مکھے خبر آید اللہ جا کہڑا رستہ ہن ہر کہیں سرب تو خبر دے وچھے یار آیا جو چاہے سرور دی جان دے وچھے آئے جان آگئی آئے سرور دی جان دے وچھے آئے جان آگئی حیران ہوئی دنیا کے پاگلی دی سواری گھوڑا کسی نو پتہ نہیں لگا.